تے ایہہ مین بلڈنگ، ایتھے ٹکٹ گھر جتھے مسافر کھلو کے برآمدے دے تھلے۔ اوئے ہوئے ہوئے۔ ایتھے جی پشو بجھدے نیں ہن۔ ایہہ جی جالے لگ گئے نیں تے کھلدی بند ہوندی وی نہیں، اینی کو جام ہو گئی اے۔ ایہہ اگلا سٹیشن گوجرانوالہ اے، بالکل گوجرانوالہ the area شروع ہو چکیا اے، کیونکہ اتھیڑی سانسی گوجرانوالہ دے نال مل چکیا اے۔ تے ایس سائیڈ دے اتے ایہہ مین لائن ہیگی اے جیہڑی پشاور توں، راولپنڈی توں آندی اے تے کراچی جاندی اے۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نئی ویڈیو، نئی کہانی دے نال تہاڈی خدمت چ حاضر۔ ایس ویلے میں اک ایسے سٹیشن تے کھڑا واں جیہڑا 1992 توں بند پیا اے۔ اتھیڑی سانسی ایہدا ناں اے۔ گوجرانوالہ دے بالکل، جدوں لاہور ول نوں جائیے تے پہلا سٹیشن گوجرانوالے توں بعد آندا۔ تے ایہہ سٹیشن وی جیہڑا نا، ایہہ سانسی قبیلہ جیہڑا سی نا، سانسی جیہڑے ایتھے جٹ سن سکھ، اوہناں دی جگہ، اوہناں دے ہی پنڈ دے وچ آباد سی، اتھیڑی سانسی پنڈ جیہڑا سی۔ تے ہن مزید تہانوں اس سٹیشن دے حوالے دے نال میں معلومات وی دینا اور وکھالنا واں کہ اج ایتھے جیہڑے اندر جتھے سٹیشن ماسٹر کدی بہندا ہوندا سی، اوتھے مجھاں بجھ رہیاں نیں، ڈنگر بجھ رہے نیں، پشو بجھ رہے نیں، تے ایہہ ساری نوبت آئی کیوں؟ پیارے دوستو، ایہہ ٹرین تے ایتھوں دی فراٹے بھردی ہوئی لنگھ گئی اے۔ ایہہ جائے گی راولپنڈی۔ ویکھیں نا، گھٹا دھوڑاں دھماندی، لیکن ایہہ اپنے پچھے جیہڑا سٹیشن چھڈ گئی اے نا، ایہہ بالکل ہی قابل رحم ہو چکیا اے۔ کوئی ریلوے دا عملہ نہیں ایتھے، کوئی جناب ایتھے لک آفٹر کرن والا نہیں۔ تے جیہدا نتیجہ اے کہ ایہہ سٹیشن ایس ویلے بھوت بنگلہ بن چکیا اے۔ دن رات ٹریناں ایتھوں دی گولی دی سپیڈ تے لنگھ جاندیاں نیں۔ تے 30 سال توں بند ایہہ سٹیشن جیہڑا نا، دن بدن اپنی اصلیت، اپنی اصلی حالت اوہنوں کھو رہیا اے۔ ایہہ جناب تسیں دیکھ سکدے او ایہدے مناظر، لوکاں ایس سٹیشن نوں کوڑے دان بنا لیا۔ لو جی دوستو، ایہہ پلیٹ فارم ایہدا، ٹھیک اے نا، ایہہ اتے گھاہ اگ گیا اے۔ ایہہ چھوٹا پلیٹ فارم سی تے ایہہ اودھروں ایہہ ایہدی جیہڑی اے نا، پلیٹ فارم دی حد اے۔ ایہہ پلیٹ فارم جتھے مسافر بہندے ہوندے سن۔ ایہہ اگلا سٹیشن گوجرانوالہ اے، بالکل گوجرانوالہ the area شروع ہو چکیا اے، کیونکہ اتھیڑی سانسی گوجرانوالہ دے نال مل چکیا اے۔ تے ایس سائیڈ دے اتے ایہہ مین لائن ہیگی اے جیہڑی پشاور توں، راولپنڈی توں آندی اے تے کراچی جاندی اے۔ تے ایس سائیڈ تے آندا اے اگے فیر کامونکی، سادوکی، مریدکے، شاہدرہ، لاہور تے فیر اگے جیہڑے کراچی دے سٹیشن نیں، ملتان وغیرہ۔ ایہہ پلیٹ فارم ہن ایس ویلے بالکل اجاڑ پیا دا اے۔ ایہہ عرصہ 30 سال توں، 30 سال توں ایہہ سٹیشن بند پیا۔ اگر گل کریے ایس سٹیشن دی بلڈنگ دی تے ایہہ جے جناب بلڈنگ، ایہہ جناب جیہڑا 1885 چ بنایا گیا سی اوہ سٹیشن، ایہہ دیکھ لو تسیں ایہدے کی حالات نیں ہن۔ اتھیڑی سانسی کہیا جاندا، ایتھے چار پنڈ سن نا سانسیاں دے، جنہاں دے وچوں اک اتھیڑی سانسی وی سی، نوشہرہ سانسی، اتھیڑی سانسی، میاں سانسی۔ ایتھے سانسی قبیلہ آباد سی، کیونکہ گوجرانوالہ سارا جیہڑا آباد کرنا سی، اوہ سانسی قبیلے نے ہی کیتا اے۔ تے ایتھے ایہہ تسیں دیکھ سکدے او ہن ایہہ بلڈنگ، ایہہ سارا جناب ایریا پچھے آباد اے، آبادی اے، ٹھیک اے نا۔ ایہہ کھمبا ہوندا سی ایہناں دا ریلوے دا، ایہدے اتوں سسٹم سارا اوہ لاہ لیا گیا، صرف خالی لوہے دے پول لگے نیں، کیونکہ ایتھے ہن کوئی ٹیلی فون نہیں چاہیدا، کیونکہ اودوں ٹریناں جدوں آؤندیاں سن، فیر ٹیلی فون کردے ہوندے سن تاکہ سگنل ڈاؤن کر دین، ٹکٹاں کھول دین، پھاٹک بند کر دین۔ لہٰذا ایہہ سارا ہن ختم ہو چکیا۔ تے میں تہانوں ہن ایہہ بلڈنگ دے اندر جا کے وکھالنا واں کہ ایہدے کی حالات نیں۔ ایہہ اتے جناب، ایہہ ایتھے اتھیڑی سانسی لکھیا اردو تے انگلش دے وچ۔ اوہ وی ہن جیہڑا نا، اگر تسیں میں کلوز کرنا، اتھیڑی سانسی، THERE SANSI۔ اوہ، اجاڑے پے گئے جی۔ تے ایہہ جیہڑا ہن کمرہ، ایہدے وچ سٹیشن ماسٹر تے نہیں بہندا، لیکن ایہدے وچ پشو بجھدے نیں، ڈنگر، مجھاں۔ ایہہ جی کمرہ، ریلے و بیٹری بند پیا جی۔ دوسرا کمرہ تہانوں سٹیشن ماسٹر دا وکھالنے آں۔ ایہہ جناب سٹیشن ماسٹر دا کمرہ۔ ایہہ دروازہ نواں لگیا۔ اوئے ہوئے ہوئے، ایتھے جی پشو بجھدے نیں ہن۔ ایہہ دیکھو، آتش دان انگریز نے بنایا۔ فن تعمیر اوہی جیہڑا ہر سٹیشن ہوندا۔ ایہدے تے چیزاں رکھ لیندے ہونے نیں سٹیشن دا عملہ۔ ایہہ اگ بالن واسطے جیہڑا ہے کہ تے ایہہ جناب تجوری، کیونکہ ہر سٹیشن تے تجوری اک بنائی ہوندی سی پیسے رکھن لئی، ضروری قیمتی چیزاں رکھن واسطے۔ ایہہ جے پئی، ایہہ جے جالے لگ گئے نیں تے کھلدی بند ہوندی وی نہیں، اینی کو جام ہو گئی ہے۔ ایتھے جناب الماریاں سن، لکڑی دے پھٹے سن، جیہڑے کہ ہن لے دے گئے لوکی۔ ایہہ ٹکٹ گھر، ٹکٹاں دین دا، ایہہ کھڑکی۔ تے ایہہ جناب پچھے نوں، ایہہ پچھلا ایریا۔ تے ایہہ جناب دیکھو جی، ایہہ کیونکہ ایہہ سٹیشن اودوں دا جدوں پاکستان ہندوستان اکٹھا ہوندا سی تے ہندو، سکھ، مسلم سارے اکٹھے رہندے ہونے نیں۔ تے ٹریناں دے سفر، ایہہ ایتھوں بزرگ ٹکٹاں لیندے ہون گے، ہیں جی۔ سٹیشن ماسٹر ایتھوں بزرگ نوں کہندے ہون گے، "آہ لے چاچا، آہ لے بابا ٹکٹ، آہ لو باپو جی ٹکٹ، اک دمبڑی دے دیو، 1 آنے دی ٹکٹ اے،" یا جیہڑی وی اودوں پرائس ہونی اے۔ میں گل کر رہیا پاکستان ہندوستان دی ونڈ توں پہلے دی، کیونکہ میرا مقصد ای بزرگاں دیاں یاداں تازہ کرنیاں نیں۔ ٹھیک ہو گیا نا؟ تے ایہہ تسی دیکھو جانوراں دا گوہا، تے ایہہ برآمدہ۔ ایہہ جی بیرونی سائیڈ ٹھیڑی سانسی سٹیشن دی۔ ایہہ بلڈنگ، ٹکٹ گھر، سٹیشن ماسٹر دا کمرہ تے ایہہ اوہ کھڑکی جتھوں ٹکٹاں ملدیاں نیں۔ دوستو، مینوں تے بہت ہی دل دکھی ہو جاندا ہے جدوں ایہہ چیزاں ویکھ کے کہ جتھے ساڈے بزرگ، ساڈے وڈے ایہہ چیزاں یوز کردے رہے نیں، اج ٹٹ پھٹ دا شکار ہو چکیاں نیں۔ ٹھیک ہے نا جی؟ ایہہ ٹکٹ گھر، بزرگ ایتھے آؤندے ہون گے یقیناً۔ تے "باؤ جی ٹکٹ دیو"، باؤ آہندے ہوندے سن، "باؤ جی ٹکٹ دینا۔" تے ایہہ جناب چیک کرو اج۔ دوستو، میں ایس جگہ تے کھڑا واں تے میں اس زمانے چ چلا گیا واں جدوں پاکستان دی پارٹیشن نہیں سی ہوئی تے ایہہ اوہ کھڑکیاں، ایہہ اوریجنل حالت دے وچ نیں، جتھے ایہہ بزرگاں دے ہتھ لگے نیں، ٹھیک ہے نا؟ ایتھوں ٹکٹاں لیندے ہون گے، پیسے دیندے ہون گے، جیہڑے وی اس دور دے دمبڑیاں، آنے، تے ٹکٹاں لے کے تے اپنی منزل تے جاندے ہون گے، ٹھیک ہے نا؟ تے اج ویکھو تسی، ایہہ بالکل ویرانی پئی ہے۔ تے جیہڑے سٹیشن توں سفر کیتا ہے نا 1947 توں پہلاں یا بعد وچ، پتہ نہیں کتھے ہونے نیں لوک، کیونکہ 30 سال توں تے سٹیشن بند پیا۔ تے ہر طرف جیہڑا نا اوہ ایس سٹیشن دے گھر بن چکے نیں، لیکن سٹیشن دی بلڈنگ دی ویرانی پئی ہے۔ تے ایہہ جناب ایہدا جیہڑا سٹیشن the area, plate farm دا، بالکل اجڑ چکا ہے۔ ایہہ اک کمرہ ہیگا ایتھے، پتہ نہیں کاہدا ہیگا، چیک کرنے آں۔ ایہہ وی بہت ہی تباہ حال ہو چکیا ہے۔ ایہدے اندر ہن پتہ نہیں کی ہے۔ اوئے ہوئے ہوئے، ایہہ جی سامان اندر پیا، بہت پرانا قدیمی سامان جیہڑا سٹیشن دے اوہ سٹیشن ماسٹر دی کرسی تے پتہ نہیں کی کچھ۔ تے ایہہ جناب جیہڑے سٹیشن ماسٹراں دے کوارٹر سن، اوہ تے ہن اج کل پتہ نہیں کون لوک آباد نیں، لیکن ایہہ تے پشو بجھے نیں، پرانا بوہڑ، درخت پیپل the. تے ایہہ جناب بہت ہی دکھ ہوندا چیزاں ویکھ کے کہ جیہڑیاں ثقافتی ورثہ تباہ ہو رہیا۔ سٹیشن تے بند ہو گیا، لیکن کم از کم ایہدی دیکھ بھال کر کے ایہنوں اک ٹورسٹ پوائنٹ بنایا جا سکدا سی، تاکہ لوک ایتھے آن تے کم از کم ایہہ جیہڑا بنجر ہے، ایہہ جیہڑا ڈھانچہ ہی ہن رہ گیا، ایہہ تے کم از کم جیہڑا نا اوہ سنبھال لیندے ہیں۔ تھیڑی سانسی۔ السلام علیکم دوستو، ایہہ جناب اوہ سٹیشن جیہڑا کہ ہن بالکل تباہ ہو چکیا۔ ایتھے بہہ کے مینوں اوہی بزرگاں دیاں یاداں آ رہیاں نیں جیہڑے کدی اس سٹیشن توں گڈی پھڑ کے تے لاہور، راولپنڈی، امرتسر، ڈیرہ بابا نانک، واہگہ بارڈر اور اٹاری کتھے کتھے جاندے ہون گے، ہیں۔ تے اج ایہہ سٹیشن وی بالکل اجڑ چکیا، بزرگاں دیاں یاداں رہ گئیاں تے ہر طرف ویرانی ہے۔ ایتھے آ کے بیسکلی تاں وحشت ہوندی ہے، لیکن فیر میں جدوں سوچدا نا کہ ساڈے پرانے بزرگ 1947 دی ونڈ توں پہلاں ہندو، سکھ، مسلم، کرسچن، اوہ ایہنوں استعمال کردے رہے ہونے نیں، فیر مینوں بڑا عجیب جیہا اوہ فیلنگز میری ہو جاندیاں نیں، ٹھیک ہے نا۔ تے ایہہ مین بلڈنگ، ایتھے ٹکٹ گھر جتھے مسافر کھلو کے برآمدے دے تھلے ٹکٹاں لیندے سن۔ چلو اودھر نوں چلدے آں، تہانوں وکھالنے آں جتھے مسافر ٹکٹاں لیندے ہوندے سن۔ ایہہ جناب اک، ایہہ دیکھو جی، ایہہ ٹکٹ گھر، ایہہ اردو چ لکھیا ٹکٹ گھر۔ تے ایہہ جناب بزرگاں دیاں یاداں رہ گئیاں۔ ایتھے سٹیشناں دے ناں لکھے نیں، ایمن آباد، گوجرانوالہ، گکڑ منڈی، وزیر آباد اور باقی نہیں پڑھے جا رہے۔ ایہہ جی برانڈی بنی ہے لوہے دی چھت تے، تے ایتھوں ٹکٹاں لے کے تے مسافر فیر ایدھر نوں آ جاندے رہے نیں، ٹھیک ہے نا۔ ایہہ آ گئے پلیٹ فارم دے اتے، ایتھے بہہ کے فیر کیتا ٹرین دا انتظار۔ ایتھے کوئی پھٹے وی لگے ہون گے، بینچ لگے ہون گے اس دور دے وچ لازمی۔ تے اوہ فیر جناب ٹرین دا کیتا انتظار تے اپنی اپنی منزل مقصود تے چلے گئے۔ تے اج تسی دیکھو ایتھے کوئی پرسان حال نہیں ہیگا۔ ہاں جی، روڑیاں لگیاں نیں پلیٹ فارم تے، گند پیا۔ ثقافتی ورثہ، بزرگاں دیاں یاداں نوں تباہ کر چھڈیا۔ تے ایہہ سی دوستو تھیڑی سانسی گوجرانوالہ توں اج دی ویڈیو۔ امید ہے تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔